نادیہ۔ پتہ نہیں اندر وڑ جاندی اے تے مڑ باہر نکلن دا دل ہی نہیں سو کریندا۔ کی ہویا اے؟ میری اکھ چ کوئی چیز چلی گئی آ تے او ویندی پئی ہم بئی کی ہویا اے؟ تینوں محسوس نہیں ہوندا کہ میری اس بوہے تے ہن کوئی عزت شزت کائی نہیں اے؟ کی مطلب تیری عزت کوئی نہیں؟ کی مطلب اے؟ تینوں پتہ ہی کوئی نہیں انہاں گلاں دا۔ تیرے بھرا کیویں دیاں گلاں کریندے نیں؟ میرے بھراواں تینوں ہن کی آکھ لیا اے؟ تے نالے اے دسو، اے میرے بھراواں توں تینوں کیوں ساڑ اٹھیندا رہندا اے؟ صحیح اے، مینوں ساڑ اٹھیندا رہندا۔ تیری اتنی تاں کردے نیں، ہور مڑ او تیری کی پیر دھو دھو کے پیون؟ گل سدھی اے، میری ہن ہوندی اے بے عزتی اوروں پروں، ٹھیک اے نا؟ مینوں اگلے پتہ نہیں کی کی گلاں کریندے نیں بئی توں کنہاں دے بوہے تے اتھے جا کے متھاجی دا بیٹھا ہویا۔ اچھا۔ ہاں۔ او جیہڑے تیرے نال گلاں کردے نیں تے طعنے مہنے دیندے نیں، انہاں تینوں اپنی دھی تاں نہیں دیو؟ بکواس نہ کر، مینوں کسے دی دھی لین دی ضرورت نہیں۔ تے مڑ کیوں گلاں کردے نیں؟ انہاں لوکاں نوں کوئی نہیں پتا بئی توں اس گھر دا جوائی ایں؟ تے مڑ میں اتھے سر دتی بیٹھا، میری اتھے وی تاں کائی نہیں نا عزت۔ سبحان اللہ۔ میں چاہنا کہ توں اتھے ہی پچھاں چل اپنی جگہ وی۔ بس کیتا کر احمد شیر، ڈھیر گلاں نہ کیتیاں کرو۔ تے تینوں میں اگے وی 101 واری آکھ چکی ہاں کہ میں اپنے بھرا نہیں چھڈ سکدی، تے نہ ہی میں کوئی چھڈنے۔ تینوں لوک جو مرضی آہندے رہون، مینوں کوئی فرق نہیں پوندا۔ پچھے کتیاں دا کم ہوندا اے بھونکنا، تے راہیاں دا کم ہوندا اے چپ کر کے لنگھ جانا۔ شاید توں مینوں مجبور کریندی پئی ایں کہ میں ایہہ فیصلہ کر لواں کہ یا مڑ توں بھرا رکھنے تے یا مڑ مینوں رکھنا ای۔ فیصلہ میرے جیہڑے گلاں کل آن نا، اج وی اوہی ہن۔ تے ہمیشہ راہنیاں وی ایہو ہن۔ چلو تے مڑ ٹھیک اے، مڑ توں اتھے خوش رہو تے میں مڑ سر لے جانا مڑ۔ کی تینوں مسئلہ اے تے کی چاہندا ایں توں؟ میں چاہنا کہ توں انہاں بھراواں توں نا دور ہو کے رہویں۔ اچھا میری گل سن۔ کر لیساں۔ فی الحال تینوں پتہ اے کہ ملنگی تاں چلو وڈا اے، او شادی شدہ وی اے۔ تے آصف چھوٹا اے، میں اوندا فرض ادا کر لواں۔ مینوں پتہ اے، توں پیو وی بنی ہوئی ایں تے ماں وی انہاں دی بنی ہوئی، سارے تاں توں ہی انہاں دے کرنے ہوندے نو۔ توں تے تیرا وی تاں میں ہی کردی ہاں۔ میرا تیرا بیلیس، تیرا کپڑا، تیری جتی، تیرا کھاون، تیرا پیون کون کردا اے؟ توں ایہہ دس، او بل دے پیسے کدے نیں؟ او پیا آہندے نا 5000 وچوں گھٹ اے، 30,000 بنیا پیا تے 35 بل اے۔ او لے آؤ، میں پنج پا لینا تے تار لیساں۔ ایڈا مہربان اج کیویں ہویا بیٹھا ایں؟ تے مڑ رہندا پیا ایتھے تے توں وی رہندی پئی ایں، مڑ اللہ واسطہ نہ، میں 5000 پا لیساں، بل چا کے میں دے میں تار آمنا۔ او تارا بھرجائی آندی اے تے چا کے دیندی اے۔ چلو ٹھیک اے، میں او تار آمساں۔ او تہانوں ذلیل ہوون دی کائی نہیں ضرورت، بھراواں نوں آکھیا احمد شیر تار لیسی گیا۔ اتنی وی نہیں میں کر سکدا تے مڑ میرے پلے اونج وی ککھ نہیں۔ نالے میری اتھے عزت نہیں نہ ہونی تے نہ اتھے میں رہنا ہی کوئی نہیں اے۔ میں اپنی بن نہ رہنا چاہنا۔ تیری کی پوجا کرن؟ مڑ ٹھیک اے۔ کرن۔ جنہاں دے منہ ورگے منہ۔ تے نالے توں مینوں ایہہ دس، میری وجہ توں رہندا پیا یا انہاں دی وجہ توں رہندا پیا؟ چلو ٹھیک اے، تیری وجہ توں رہندا پیا۔ تے مڑ؟ میں جاؤں ہاں نٹھر کتے، ٹھیک اے نا؟ تے او بل بن بلکہ چا دے، کدے اے تارا؟ او بھرجائی آمدی پئی اے۔ چلو میں اوندے کول لے لینا۔ بل کدے اے؟ بل اندر پیا ہویا۔ او 30,000 روپیہ وی لایا تے او بل وی دے میں۔ او تسی جاؤ، چا دیندی اے تہانوں۔ بھابی چا دیوے۔ امید تاں مینوں کائی نہیں بئی توں منہ بل تارسیں۔ تے لگدا تاں مینوں ایویں ہی پیا اے بئی میں ایہہ وی پیسے کھڑا بانے۔ عادتاں تیریاں دا پتہ جو ہے نا۔ گل کرو، ویکھو نا دنیا دے کیسے حالات ہن بھیا۔ ہن میں تھبا پٹھیاں دا وڈھ کے گیا تے پچھوں کوئی پلا تے تھبا او وی وڈھ کے جاندا رہیا۔ ایہہ تاں نہ سائیں نہ گوئیں، ایتھے جیہڑا آندا او آہندا بھئی ایہہ باٹ یا ونڈیندا پیا۔ اوئے ہن کی ہویا ای؟ کی اللہ دے بندیا، ویندی لو پئی وے، رڑیاں نکلیاں کھلیاں نو، تھبا پٹھے نہ کوئی ہن ساڈے کولوں وڈھ کے وگ گیا۔ اچھا، اینوں توں چھڈ، تے ہک ہور گھر اچ تماشا لگا کھلوتا اے۔ ساڈے گھر اچ؟ ہاں، جیہڑی تیری بہن اے تے بھنویا، او گل گتی کریندے تے میں لک کے سندی پئی آں موں۔ تیرا بھنویا صاحب آکھ رہیا اے کہ یا اپنے بھراواں نوں رکھ تے یا مڑ مینوں رکھ۔ او کملیا، میری گل سن، او نادیہ بہن اے، اس توں گڈی ٹپ جاوے نا، اس بھراواں نہیں چھڈنا، اونوں چھڈ دیونا۔ تینوں میں ایہہ وی دساں گل۔ تے توں ایویں کیوں منہ بھیڑا کیتی ودی اے؟ کجھ نہیں ہوندا۔ نادیہ ساڈے نال رل کے جمی ہوئی اے۔ لیکن میں تینوں ایہو دسیندی پئی ہاں، جدوں وی اس گھر نادیہ گئی، تیرے بھنوئیے دی وجہ توں اس نکل۔ او بھنوئیے کی کرنا؟ چھولے ٹپنا کی تے بھان بھجنا کی؟ او تاں کی، او تاں ایویں مشک ہویا پھردا ٹردا ودا ہویا۔ اچھا، تے مٹھا بول۔ کیوں مٹھا بولے؟ تے مینوں کوئی کسے دا ڈر ہے؟ توں تاں منجیاں دے ایڑ لک گئی کر، کوئی گل کرے تاں۔ میں تے سدا ہی ڈردی ودی، ایڈی لاش ہے، ایڈی لاش ہے، اللہ جاندا۔ میں پیا نا، میں کہیا ویکھ نا، پورا نا مجھ جیڈے دا منہ ہے۔ تے موڑی تے گلاں واسطے نا، گلاں تاں اتھوں کروا لو۔ کوئی کسے نال کم تاں ہو نہ سکدا، کسے نال گل تاں ہوندی کوئی نہیں، تے میرے اگوں بڑا چڑھ چڑھ کے امنا توں۔ واہ، پرے دا ٹوٹا، میں تاں اللہ دی شان توں صدقے آ، جیڑا ستھی بندہ، اس توں گل نہیں ہوندی، تے جیڑی اندر لک کے بیٹھے اس توں۔ اوئے گل سن میری، کجھ نہیں، وہم نہ بھیڑیا کیتا کر، انہاں وہماں توں دیوار دیوار نال توں سکدی بھڑکدی جاندی۔ اک تاں تھکاں ہی منہ تے سٹی رکھیاں۔ او چنگا لے، تھکاں نہیں، شبنم دے قطرے نوں، جیڑے تیرے اتے ڈبلو، ڈبلو آ۔ میں تو ہلا میں جا پٹ ٹائم ہے پھلکا۔ لنڈے سکوٹ۔ ہلا ایویں گل، جا پھلکا پکا۔ واہ بھائی واہ، ہن اے سوانی ویکھن مینوں گل تاں شودی ٹھیک وی کریندی، پر اے جیڑا امن شیر ہے نا، اے ایویں جناب اپنے آپ وچ منہ کڈھ کے ونجیندا ودا۔ نادیہ ساڈی بھین ہے، نادیہ تاں ایہو جے سروں لٹا پٹا نوں دھنگانے لائی ودی ہوئی، کھویندی وئی۔ میں بار بار آکھو نا سوٹ بوٹ لے دتے کر، اے اتنے جوگے وی نہیں خسمے، انہاں دے گھر اتنے دانے وی نہیں نو۔ او جی، کی حال ہے؟ خیر ہے؟ ٹھیک ہے؟ شکر اللہ دا، بالکل ٹھیک۔ میں سنجاتا ہی نہیں پہلے، میں پتہ نہیں کون ولیٹیا ہویا۔ ٹھڈ ہی بڑی، کوہیڑ ہی بڑا آیا۔ نہر تے ناون تے نہیں گیا؟ نہیں، میں اتھوں لا ناون والی گل میں نہ کری، اللہ دا ناں ہے۔ تے اے کیڑا ستھری ہے، گندی نہر ہے۔ تے میں مڑ اتھے جانا ضرور ہو۔ نہیں، آ خوراک شوراک ہوندی ہے نا، تے آندے نے اس پانی ناتے صحیح ہو جاندی ہے۔ میں اے محبت بوٹی کائی نوں۔ ہلا۔ سنا۔ شکر اللہ دا، بالکل۔ گھر دی سنا، دوئیاں تاں گلاں ہوندیاں رہس۔ گھر دی میرے نال ہے تے میں اوندے نال ہاں۔ کی آندی آئی؟ کوئی نہیں، بس اونوں کسے ٹائم آکھیندا ہے بھئی پچھاں چلیے۔ او آندی ہے بھئی بھراواں دی ذمہ داری ہے، ماں فوت ہو گئی ہے، ہن انہاں دی میں سارا کجھ ہاں۔ پچھوں میں وگ جاواں تے انہاں دا تے کرن والا کوئی نہیں، انہاں بھکھ تے مر جاونا۔ سائے اونوں آکھیا ویکھیا ہی، مڑ میں وی چپ کر جانا، میں آنا چلو میرا وی اتھے سرے ہویا سارا نظام۔ ہن مینوں جاون دی کائی نہیں لوڑ، ٹھیک ہے، مڑ اتھے ہی سارا کجھ چلدا۔ کپڑا، جتی، ہر شے پالش پولش ہو کے، استری ہوئی ہوئی ہر چیز لبھ جاندی۔ مڑ مینوں ضرور مڑ ارو مرو جیڑا دھکے لین دی ضرورت ہے۔ جھگڑا مارن نال نا زندگی نہیں ودھدی، تے جھگڑا نہ رہو، ساری زندگی ایویں نہ رہو۔ اونوں وکھرا مکان لے دے، تے چنگے بھلے اوندے کول پیسے ہوندے نو، او جتنا کمائندی ہے نا، تینوں تاں کم کرنا ہی نہیں پونا۔ پاگل تینوں ہو گیا، جس منے مکان لے کے دیسیں گیا، جیڑا چلڑ ویا، تیری تلی تے رکھسی، بیشک دی لت تے لت دھر کے کھاندا رہویں، کاشا مکنی ہی نہیں۔ ہاں، اے تے یار میں سوچیا ہی کوئی۔ واہ، ساری زندگی ایویں گزار چھڑنی ہے۔ ہاں۔ اے گل تیری مینوں سمجھ وچ آ گئی ہے۔ تے ہن بیلیا نا، ہن میں اس کام دیر نہیں لیندا۔ ہن میں انہاں آکھنا پئی انج ہے نا، بے میں وی پچھلن چھڈ دینا، تو وی انہاں چھڈ دے۔ تری جگہ تے مکان لے لینے آں۔ کیویں مٹھا پیارا ہو کے، جانو جانو کر کے نا، تے سائیڈ تے جسے کر لیں، مڑ بھاویں اپنی منیندر۔ مردی ہے میتھوں، میتھوں علاوہ رہ وی نہیں سکدی۔ اونوں پتہ ہے بے میں ہی ہاں بندہ جس اونوں عزت دتی ہے تے اونوں اپنایا ہے، ٹھیک ہے نا؟ ہاں۔ ہاں، اگے تینوں پتہ ہے تھڑکی ہوئی آ، بے برات آئی تے او کنجر کے ہی نہ آئے، او دھوکا کر گئے۔ ہاں۔ تے اس ٹائم میں اوندی واسطے مجازی خدا وی ہاں تے سب کجھ ہاں۔ تے بس مڑ راہ صاف ہے، سدھا ہی راہ کو بس، کوئی تینوں تے ایڈی کوشش کوئی نہیں کرنی۔ کیتی ہے نا، بے سارے کوئی تاں سائیں تو کلا بن۔ تے گل صحیح ہے، بڑیا چھیڑ ملا آکھدا ہے، انہاں نوں پالدی پئی ہے تے انہاں دے اُتے خرچے پئی کریندی ہے۔ او نجوی رن میری ہے، نکاح میرے نال ہویا ہویا سو، انہاں چیزاں دا سائیں مینوں بننا چاہیدا۔ او پاگل ہے، اونوں ہی اے گل دا کوئی نہیں پتا۔ اے ساری زندگی وی کھوائندی رہوے نا، تاں فیض کوئی نہیں سو لبھنا انہاں چ وی۔ بہتر اے ہے بھئی تو جیڑا ہے، اونوں جلدی تو جلدی علیحدہ کر کے تے مڑ بے شک دی تیرے اخراجات وی پورے، تیرے کول پیسہ ہی نہیں مکنا، تینوں کسے گل the tension نہیں ہونا، تے تیرے اس آکھے وی لگنا ہے۔ ٹھیک ہو گیا۔ ہاں۔ اوکے ہو گیا۔ عمل ہوسی اس گل۔ کدی نہ بھلی، کدی نہ بھلی۔ اوکے ہو گیا۔ لگ گئی سمجھ؟ ہور؟ میں ایتھے یار اک بندے کول پیسے لینے آں۔ ہو لا، ہو لا۔ تے دعا کر شالا گھر لبھے۔ ٹھیک ہے۔ گل تاں پریمی بڑی کم دی کر گیا یار، ایہہ تاں میں سوچیا ہی کدی نہ۔ ہلا ہن میں اگلی گل سوچاں، بئی جیہڑا 30,000 بل کن لیا، او تاں میں اپنے کھاتے پا چھڈیا، ہن اگلا کوڑ کی ماراں؟ آکھساں میں تاریا، تاریا، او میں پتہ کرینا دکان آلے کول۔ ہلا مڑ جیہڑی ہوئی مڑ ویکھی جاسی۔ ہور آصف سنا، گھر بار سب خیریت ہے نا؟ میں ٹھیک، توں سنا؟ بڑی کاہل کاہل بلوائی، پتہ وی کتنی سردی ہے، ہوا گھلی، گھر بہہ کے توں پتلا جیہا اتلا کر لیندی، فیشن تیرے نہیں مکدے، چادر جی لے دتی آئی، او کر لئی کرو۔ او یاد نہیں رہی کل کالج کرنی، تے اگے دو دن بعد آیا تے اج وی توں پینا تینوں کاہلا کاہلا سدایا۔ بڑی ہے، تینوں پتہ ہی ٹھڈ اتوں کتنی ہے، باہر نکلن کا تو دل نہیں کردا۔ ہاں۔ ہلے دس، او اپنی باجی نادیہ نال گل کیتی ہے اپنی شادی دے بارے؟ بس صحیح ہے۔ آ وے مینوں سکھ دا ٹکر ڈھیندا پیا نہ ڈھیوے۔ کی مطلب ہو؟ تینوں پتہ نادیہ بہوں گرم مزاج دا ہے، تو منٹ توں پہلے اوندا پارہ ہائی ہو جاندا تو کوئی نہیں ویندی مڑ اگوں میرا بھرا یا کیڑی شے۔ ہک اوندے گھر آلے نال کوئی نہیں بندی، 24 گھنٹے ہن مہنے ماری رکھدا میری وجہ توں۔ بھئی توں ایندے ایہہ کر دیندی ایں، توں فیشن پورے پورے کردی ایں، توں ساری دیہاڑ ایندے اگوں پچھوں رہندی ایں۔ ہن او اگے تھوڑی ذہنی ڈسٹربنگ بنی، اتوں میں ہن اے جا کے آکھ دیواں، میری تو شادی کراؤ، میں تو ثنا نال پسند کردا۔ نہیں تے مینوں اے دس، توں نو کر سکدا تے میں کر لینی آں۔ اے بھل کے وی نہ کریں، میں گل کرساں تیرے نال آپ۔ جس ٹائم بیٹھے ہوندے نا لہر ہے، جس ٹائم سکون ہے، ریلیکس ہوئی بیٹھے، میں لگیا ہوں ریلیکس بیٹھی، اس ٹائم مٹھے جو آپے گل کر لیساں کہ میں ثنا نوں پسند کردا تے میری شادی کروا۔ اے توں مینوں دسو، جویں اونوں تاں اگے پتہ ہی کوئی نہیں بھئی ساڈا دوواں دی گل بات ہے۔ پتہ اونوں سارا ہے، اونوں منٹ منٹ دی خبر ہوندی، اوندا ناں نادیہ ہے۔ تے خاص طور تے او میں تے توجہ رکھدی ہے، جدوں دی امی موئی ہے نا، ابو تو پہلے چلو مر گیا، امی جدوں کی موئی ہے نا، او خاص طور تے نادیہ نوں سوپنی کر کے گئی آ۔ او ایں میں نکلدا ہاں نا باہر، اوندے خلیفے میرے مگر ہوندے، بھئی علی اے کی کردا ودا ہے؟ او تے گل انج ہے، ظاہری گل ہے، تیرے نال تے تیرے او بھین نال پیار جو اتنا کردی ہے تے مڑ اس وجہ توں تہاڈا خیال جو رکھدی ہے نا۔ ہاں۔ تے باقی یار، توں گل کر کے ویکھ تے سہی ہن۔ میں اوندے نال آپے گل کر لیساں، توں پریشان نہ ہو۔ تے آپ ہی مناونا میرا کم ہے۔ بس مینوں تھوڑا ٹائم دے۔ کتنا ٹائم تھانوں دیواں جی؟ تھوڑا جیہا ہوندے نا گھر والا ٹینشن بنائی ہوئی ہے، مکن دے۔ میں شیر دا کوئی ذہن فریش ہوندا نا جس ٹائم ہی، انہاں دی ذہنی ڈسٹربنگ او جس ٹائم ختم ہونی نا، اس جس ریلیکس ہونا نا، میں آپے آکھساں کہ ہن ثنا نال شادی کرا۔ کھڑوس جیہا ہوندا تاں دماغ کدی سیٹ ہونا ہی کوئی نہیں۔ پتہ نہیں تیری بہن اس نال شادی کیوں کیتی آ۔ اسی گل نہیں کر سکدے۔ میں آں نکا، خاص طور تے میں نہیں کر سکدا۔ جے وڈا نہیں نہ کردا پیا تے میں وی کوئی نہیں کرنی۔ میرے نالوں ٹھیک ہے، مینوں پتہ ہے، میرے نالوں ٹھیک ہے، مینوں کی ہیگا۔ جس ٹائم مینوں بولن دی میری واری آئی، ضرورت ہوئی، میں بول لیساں۔ تے فی الحال ایہہ ٹاپک ایتھے بند کر۔ تے میں چلدا، ٹھاڈ بہوں ہے، توں وی گھر جا، میں ویکھ کمنی لگی کھلوتی ہے۔ تینوں کمنی لگی کھلوتی، مینوں وی لگی کھلوتی ہے۔ چل ٹھیک ہے۔ ہاں، میں جاندا تے مڑ کدوں دسیسیں؟ میں یار تھوڑے دیاں دے وچ وچ میں کر لینا۔ چلو ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے۔ اوکے۔ پتہ نہیں کدے گئے ہن سارے، اللہ معاف کرے، اکو واری نکل جاندے نے گھروں، جویں گھر وچ ہے ہی کوئی نہ پچھے رہ گیا۔ بسم اللہ کراں، کدے گئے ہویا سرکار؟ کدھر جانا؟ ویسے باہر گیا، ہور سنا۔ جی، ویسے باہر نہ گئے ہوئے، مینوں پتہ ہے۔ جدے ویسے اج کل توں جاندا ہے۔ اے نکلن دی ڈھل ہوندی، پچھوں خلیفے آ جاندے نے، تینوں ویکھے مینوں تیرے۔ اچھا۔ جی ہاں۔ میرے خلیفے بہوں سیانے ہن، میرے خلیفے اتنے سیانے ہن، انہاں نوں پتہ ہوندا ہے بھئی جناب ہوری کتھے کھلوتے ہن، کتھے بیٹھے ہن، کتنی واری ساہ لیا نے۔ او خلیفے تاں دس دیندے ہن۔ جی ہاں۔ ایسا مینوں لگدا ہے اج بڑا موڈ فریش ہے، بیٹھی ہے۔ ہاں، تے الحمدللہ۔ تہاڈے نال تے نہیں نہ کردی۔ میریاں تاں دل دے وچ ہن، او وچ ہی رہ جانیاں۔ اچھا، میری گل سن۔ پہلے میں دس، کاوڑ نہ ہو۔ نہیں کاوڑدی، مینوں پتہ ہے جیندے بارے چ توں گل کروں۔ گل ہن پتہ ہے وی سہی تو مڑ۔ گل کی کروں، اے او کر۔ او ثنا نہیں، میں پسند کردا تو اس نال شادی کرنی ہے تے میں آکھیا۔ پسند تاں توں بڑے چیر دا کردا ہے، پچھے شادی رہ گئی تے شادی ہن اوندے نال کرنی۔ شرم تاں تینوں نہیں آندا پیا؟ اپنے حق وچ لیانا چاہندا ہاں، تے کوئی غلط نہیں کر رہیا۔ آصف، معاشرہ اے چیز نہیں ویندا ہوندا، باقی او ساڈی قوم دی نہیں، ٹھیک ہے؟ تے دوسرا، اوندے جیہڑے خاندان آلے ہن نا، او بڑے سخت مزاج ہن۔ او شیطان دیاں ٹوٹیاں ہن، شیطان دیاں ٹوٹیاں۔ میں انہاں نوں کجھ وی نہیں دیندا۔ مینوں توں ہاں کر چھوڑی نا، مینوں پوری دنیا دی ہاں ہو جانی ہے۔ جے اگر میں نہ کراں تاں مڑ؟ تے مڑ نہ ہے میری وی۔ اچھا۔ جی ہاں۔ چھڈ دیسیں اونوں؟ بالکل چھڈ دیساں، میرے واسطے سارا کوئی توں ہے۔ اج لگا ہے اچھا بچہ، تے باقی کوئی نہیں، اللہ خیر کرسی، کروا لیساں۔ پکی گل ہے؟ ہاں، پکی گل۔ ہاں، سمجھا۔ میرے ولوں ہاں ہے، ہن اگوں۔ تے احمد شیر تے ملنگی، او تے نہ کوئی گل کر۔ احمد شیر تاں پہلی گل ایہہ ہے کہ تہاڈے معاملے چ بولدا ہی نہیں، تے نہ ہی ہن میں کدی بولن دتا ہے، تے نہ ہی میں اس قابل سمجھدی ہاں بھئی او کوئی کسے معاملے چ بولے، کیونکہ او تاں تہاڈے بہوں کھوری پیا ودا ہے۔ او تاں مینوں پتہ ہے، مڑ آکھے تیرا گھر والا نوں۔ او میں کر لیساں اوندے نال، اونوں دسن دی کوئی نہیں ضرورت، ایہہ نہ ہووے بھئی وسن توں پہلے ہی اجڑیا پیا ہووے۔ ملنگی؟ ملنگی نال کر لیساں میں۔ چلو، آئے نہیں کھلوتے سوانی مرو۔ اچھا ٹھیک ہے، جا کمبدا پیا، اندر جا، ایدھر جا۔ بسم اللہ۔ سردی بہوں لگدی ہے۔ بہن، کی حال ہے بالی؟ ٹھیک ٹھاک۔ کدھر گئے ہوئے آ سوانے مرود؟ اسی دبئی۔ دبئی نہیں ہے، بہت پھرن ٹرن گئے۔ آ گئے ہیں تے توں پیا نا السلام علیکم، ہور ٹھیک ٹھاک ہے؟ تے تینوں کیڑی گل دا دکھ ہے، میری بہن ہے۔ واہ بھائی واہ۔ اچھا بالا، تیرے نال میں گل کرنی ہاں۔ ظاہری بات ہے، توں بھرا ہے، وڈا ہے، تیرے نال گل کرنا ساڈا حق بندا ہے۔ کیوں نہیں؟ میں بھاویں لکھ کردی وتاں تہاڈے واسطے، لیکن صلاح مشورہ تاں تہاڈے کول لینا ہی ہے نا۔ تسی میرے پیو ہو، پیواں دی تھاں تے ہو۔ او آصف نہیں پسند کردا ثنا نوں۔ ہاں، ہاں۔ تے اگے تاں چلو پسند کردا، لیکن ہن اوندے نال شادی کرن تے ڈٹیا کھلوتا ہے۔ شادی؟ ہاں۔ آ ہن مینوں آکھیا سو بھئی میری اوندے نال شادی اے وی آصف خان، ایہہ جدوں جتھے ویکھیاں چوپڑیاں، اتھائیں ماریاں دروکڑیاں۔ اے وی کسے کھاتے نہ لگو ہے تے نہ کسے لگن دیو ہے۔ اے تاں خیال کدی کدائیں پرتا کھلوندا ہے، کدی کدائیں پر خاندان دا پتہ ہے؟ بھرجائی، مینوں چنگی طرح پتہ ہے، لیکن اونوں میں سمجھایا وی ہے۔ او بالاں والا اوندا عقل ہے، اونوں جتنا سمجھانا ہے، اس اتنی او ریاڑ کرنی ہے۔ تے نالے میری بہن میری، ایویں نہ اونوں اک واری سرے چاڑھ۔ اے ڈھیر چڑھیسیں تے ڈھیر۔ تینوں پتہ ہے، اوندے نال گل کریوے، او سگوں پے جاندا ہے۔ میں حالے تیکر اوندے سامنے آکھیا بھئی ٹھیک ہے، پچھے او چھوہر بچی، تے چھوہر وی ایندے نال شادی کرنا چاہندی ہے۔ تے نالے میاں بیوی راضی، کی کریسی قاضی؟ توں اینوں سر تے چڑھائی جانی ہے، ہور کچھ وی نہیں ہے۔ بھرجائی، او کرا رہی ہے نا، توں کروا رہی ہے۔ تے ہن مار گھتے اس نوں، کوئی نویں نک پوڑی پاڑ کھلو۔ کھپو ہن تسی، میں تاں گل کرنی آ، کر چھڈی۔ کوئی نویاں پوڑیاں ایں کریندی ہے نا، باندری طرح کدی کسے پوڑی تے چڑھ کھلونی، کدی کسے تے چڑھ کھلونی۔ پہلی گل تمیز نال گل کیتی ہے، ٹھیک ہے نا؟ ہاں۔ اوئے بس کر، ایڈی کالجن۔ کالجن۔ تمیز نال، میں بدتمیز ہو کے تے توں کھلونی۔ کھلو کہ نہیں 12 پڑھی ہوئی۔ میں تاں اللہ دی شان توں صدقہ ریت چ گلاں کرانے چ ہو پیا۔ جیلے میں گل کرنے سگوں پے جاندی ہے۔ عقل منہ ہے، چپ کر۔ نادرے قلندر دا رچھ ہو، کھا کھا کے پھٹی پئی ہے اتھے ویڑے دے وچ۔ تے ویکھ منتر پئی بنیندی ہے۔ اکھے ہن نادیہ دے وی گھر اجاڑن تے لگی کھلی ہے۔ ویسے ہے تاں گل ٹھیک ہے، بہن ہی ساڈی، اونوں این سرے چاڑھ چھڈیا۔ بھئی او جناب کدی کوئی پوڑی پڑھی کھلوتا ہوندا، کدی کوئی، کدی آندا بھراواں چھڈو، کدی آندا جناب گھر نوں چھڈو۔ میں تاں بنینا اے وی وسیب بڑا اوکھا۔ رہنی آں تے بس پوتر دا انتظار کردی بھئی کیڑے ٹائم اس میڈم کولوں ہٹ کے گھر آوے۔ اوئے آ گیا میری ماں، آ گیا۔ ایں معلوم ہوندا ہے بھئی ہر شے میں لٹا کے تے انہاں نوں کھوائی جانا۔ اے دس کا شے لائی امنا، اودے جا کے دیندا وی ہاں کا شے۔ او تے مینوں اگے پتہ میرا پوترو، توں دتا تاں انہاں مینوں بل اے 30,000 دا، تے او وی میں اداں ہی گھر ہی نہیں لے کے آیا۔ اپنے گھر دے رولیاں چ ہی نہیں او لا چھڈے۔ ہوندا جے توں وی کجھ کھا لاویں، بھراواں نوں کھوائیندی نہیں بیٹھی۔ تے سنا مڑ، کسے گل تے آئی ہے میری نونہہ ہن؟ ہن دے بھراواں دے رولے مکن تک او کسے گل تے آوے۔ نہ انہاں دے رولے مکنے نو، نہ اوندیاں ذمہ داریاں ختم ہونیاں تے نہ اس چکا چھڑاونا اپنا تے نہ میرا چھڑاونا اس۔ او میرا پوتر، کیڑا نہیں دنیا دا توں کم کیتا، اک اس عورت نوں توں مٹھی چ نہیں لا سکدا، ہاں؟ کی کراں، جس ویلے گل کریندی ہے، میپلا جیہا منہ چا کریندی ہے تے آہندی ہے، میں بھراواں نوں کیویں چھڈ کے وگ جاواں؟ میرے بھراواں دا سر تے ہے ہی کوئی نہ، میں بیٹھی ہوئی ہاں۔ توں اس نوں آکھ وی اپنے گھر آ جے واپس، ٹھیک ہے نا؟ اساں اوتھے کوئی نہیں بہاونا اس میڈم صاحب نوں، تے نہ ساتھ توں جا کے اوتھے رہیندا ہے۔ توں نت ادائیں وڑیا نا میرا پوترو، کدی گھر دا خیال کیتا ای؟ میں آپ پریشان ہاں، کدی ایدے تے کدی اودے، کدی ایدے تے کدی اودے۔ اے دس، بھراواں نوں ساری کھٹی نہیں کھویندی پئی؟ کھویندی پئی ہے۔ ہاں؟ اسے نوں سانبھ کے نہیں بیٹھی، جے تیرے کول آ جاوے تے کی کمی ہے کوئی گل دی آ؟ گل تاں تیری صحیح ہے۔ اے دس، جیہڑی کوئی بلا ہے، او کھادی پیتی جاندے نے۔ ذمہ داری او نہیں پئے چیندے بھئی اسی کماویے، کھاویے یا کوئی کریے۔ کوئی نہیں میرا پتر چاونی ذمہ داری۔ او ہلا چھڈن بھرا۔ بہوں کوڑے کو اپنے سر تے ہلائے ہوئے سوں۔ تے جیہڑے دینہہ میں لے کے آ گیا نا، پچھوں انہاں نوں دینا کسے سلام ہی کوئی نہیں، اے وی میں تینوں دساں۔ سڑک تے ہو جاونا نے، سڑک تے۔ تے ہن میں جیہڑا نا میری ماں، میں وی ہن ٹھیک ہے، ہن فیصلہ کر لیا۔ انہاں نوں میں سڑک تے لایا نا، انہاں تاں ہی کھلوونا۔ ویکھساں میرا پتر کی کرینا، میں تے نہیں امید۔ ہن میں جاونا ہے نا، ہن میں جاونا ہے نا، ہن میں لے کے نہ آواں تے مڑ گل کریں۔ پھوڑ انہاں نوں، پھوڑ، تے تدی تیرا گھر وسنا ہی۔ اے میں، میری ماں، تیرے نال وعدہ کردا پیاں کہ ہن گیوم نا، تے ہک پاسے لا کے آمساں گیا۔ چلو ٹھیک ہے، ویکھ لینی۔ تے او آیا تاں نہیں او ٹریکٹر دے پیسے والا؟ ہاں، آیا اے تاں پیا آہندا اے مینوں پیسے دیونے سو اجے۔ او کوئی درخواست درخوست دتی ودا ہے؟ کی کراں، میرے کول تاں پیسہ پا ہے کوئی نہ، تے ہن وساہ میں ایتھے کوئی کریندا کوئی نہیں پیا۔ تو اس نوں آکھ نا، دیوے تینوں کوئی 2-3 لکھ روپیہ۔ کی ہے؟ اس نوں کھوائیندی پئی، بھراواں نوں دیندی پئی۔ جدوں ایتھے لے کے آ گیا نا، ادوں ہر شے میں دی تے او میری۔ ہن میں انہاں دا ہک پاسے گتا ولیٹ لینا میں۔ کر نا گل اوہدے نال جا کے اج مڑ۔ ٹھیک ہے۔ بھرا کھادی جاندے سو، تو انہاں نوں کھوائی جاندی، جانے ماں وی میں تے پیو وی میں، تے تو میرے پتر نال نکاح ٹھوٹھ تے کیتا یا؟ ماں وی بننا یا تے پیو وی بننا یا، واہ۔ بھرجائی۔ ہاں۔ ویسے اج میرا دل کردا پیا مولیاں والے پراٹھے بنا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ بہہ جا۔ ہاں، تینوں کسے جدوں جڑی ہم نہیں ہے تے پچھن دا فائدہ؟ فائدہ ہی کوئی نہیں۔ ہور آپ ٹھیک ہو؟ میں ٹھیک ٹھاک، تو سنا، گھر بار سب ٹھیک ہے؟ ہاں، ٹھیک۔ آصف کوئی نہیں دسدا پیا؟ آصف بوانے تکر گیا تے ہے آون والا۔ کیوں، فون کوئی نہیں تو چایا تاں آئی ہے؟ ہاں، فون کوئی نہیں چیندا پیا، امی دی کالاں کردی پئی آں۔ آ جاندا ہے، کوئی نہیں ڈھل لیندا۔ ہاں، آ جاندا ہے، جدے تو لے جاونا اونوں تو لے جاویں۔ لے جاویں۔ ٹینشن وی کوئی نہیں ہے۔ میں اس نوں کدے لے کے جانا، ویسے او ہے، ویسے ہی ویہلا جوڑ پیار جو اینے موڑو۔ ہاں۔ تے پیار ہے تو کھوندی پئی ہے پیار، او گل کیویں پئی کرنی ہے؟ بھائی توبہ ہے، اللہ معاف کرے، او اتنی بھرجائی دی سائیڈ لیندا ہے نا، توبہ ہے۔ باقی تینوں گھروں کیویں نکلن دتا ہے تیرے ماں پیو؟ اللہ معاف دے، مینوں نہ گھر کوئی بدھا ہویا جیہڑا مینوں نکلن۔ اچھا جا تو، میں او آمدا ہے نا تے ہن میں گھلساں تیرے ول، جا۔ ٹھیک ہے۔ ہاں، ناراض نہ ہو کے جاویں۔ نہیں، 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 کوئی مسئلہ نہیں۔ اے شکر ہے کوئی ویہڑے وچ وڑ آوے، ایں رن بیٹھی نے جمٹا لاویں، آندی اے کوئی نہ کوئی شالا کتے لڑائی پوے تے میں وچ آ جاواں ٹھو ٹھو۔ توبہ بھائی، چپ چا کر، کی بلا آئی نے، ہک تاں کھپے نہیں لگ جاندے ہو۔ ایندا تاں ہر ٹائم منہ اڈیا رہندا ہے، ایندی کوئی نہیں چپ۔ او شالا گٹیا جناب چ بلاڑ تو ساڈے دم تے تک ہور کتے ہویا۔ کوئی سختی جی کئی گل پے۔ شالا لڑی سو شکدا شکدا جناب۔ چپ چا کرو۔ میری بہن کی ویہڑے دے تماشا لا کے بہہ جاندا۔ چپ۔ ہو گئیاں تہاڈیاں آپس دی گلاں؟ تسی سناؤ، کیویں ٹائم لگا ای نے؟ ٹائم لگا ہے، بس ہک پاسے لاون آیا اج۔ ہک پاسے لاون آیا؟ ہاں۔ کی مطلب؟ کیونکہ میں بہوں کنجر خانہ پا لیا تے بہوں برداشت کر لیا۔ اچھا۔ ہن جیہڑا ہے نا، برداشت تاں میں وی بہوں کجھ تیرا کیتا ہویا ہے۔ کی کیتا ای برداشت؟ بڑا کجھ کیتا ہویا ہے، کیونکہ تیرے خاندان والے میرے کول آمدے ہن، کدی کوئی تے کدی کوئی منہ چائی ودا تے کدی کوئی منہ چائی ودا ہے۔ اچھا۔ کدی کجھ پڑھدے ہن تیرے بارے تے کدی کجھ پڑھدے ہن۔ مڑ؟ بھئی تینوں اس طرح صرف تیرے مالوں تے ڈٹھا ہویا، کھاون پیون تے لگا ہویا۔ کیہڑا کنجر میرے تاں ہی باہروں تاں آندا ہے، بھئی بھراواں نوں چھڈ تے میرے کول آ کے بہو، میرے گھر۔ یا تینوں میں الگ شہر وچوں مکان لے دے۔ بل والی گل میں سنیندی پئی ہے۔ تے بل والی کیوں نہ سناواں؟ تینوں جو میں بل دتا، بلکہ تو آپ منگیا۔ تو اے کہ 5000 تھڑدا ہے۔ اے میں وچ پا کے تے بل تار چھڈساں، تارے ہی موڑو۔ جیہڑا اس مہینے چ آوے نا بل، او جیہڑا ہن نواں لگ کے آوے، او میں چا دیوے تے میں پچھلا کولوں پا لیساں، ایڈیاں گلاں سناون دی کائی نہیں ضرورت۔ پچھلے مہینے دا بل لکھا۔ میں تہاڈے منڈھوں منہ لگوں کوئی نہیں، سمجھ آئی نہیں نا؟ نہ میں ان کا ضرورت ہے۔ اے میرے نکاح اچ ہے، ان دے نال میرا نکاح ہویا، تہانوں بک بک کرن دی زیادہ ضرورت نہیں۔ اچھا، گل کر، کی گل؟ سن میری، سدھی گل ہے۔ میری گل سن لا۔ اچھا، چپ کر، بس کر۔ میری گل سن، تیرے کول دو آپشن ہی نہیں۔ ہن ہور کوئی گل بات وچ نہ ہونی۔ او کیہڑے دو آپشن؟ بھرا چھڈنے نہیں یا مینوں چھڈنے۔ انہاں دو آپشناں چوں ہک چن لا، جے میرے نال آونے ای تاں بھراواں نوں چھڈ دینا ای، جے بھراواں نوں نہ چھڈنا تاں مڑ مینوں چھڈ دینا ای، ہک پاسے لاونی۔ کی آویں شیر چھکر چھکر کردا؟ چپ کر کے کھلو تو، ساڈا مسئلہ۔ چپ، چپ۔ او سوانے مراد دی گل۔ اوئے میرے اگے دو آپشن رکھے۔ ہاں۔ یا بھراواں نوں رکھنا ای تے یا مینوں رکھنا ای۔ ہاں۔ پہلی گل تاں ایہہ ہے بھئی میں اپنے بھراواں دے سر توں تیرے ورگے کئی احمد شیر وار کے سٹ چھڈاں۔ اچھا۔ دوسری گل، توں جدوں دا اس گھر وچ آیا یا تیرا رشتہ میرے نال ہویا ہے نا، میاں بیوی آلا، ادوں دا توں انہاں دے مگر لگا ہویا ہے۔ انہاں نوں چھڈ، انہاں نوں چھڈ، انہاں نوں چھڈ۔ تے انہاں چوں کڈھدی کی پئی ہے؟ نکھٹو ہے نو۔ تیری کمائی تے مردے نو، ہور کجھ وی کوئی نہیں۔ میری کمائی تے ہی لگا ہویا ہے۔ اگے اللہ معافی دیوے، میں تیرا کھا کے تے ایڈا وڈا ہویا۔ اگے نہ، ایہہ تاں ہن تاں کھاندا ہے نا۔ ہاں، جٹاں دا بال آں میں، کوئی بھکھا ننگا نہیں۔ مینوں پتہ ہے جیہڑا جٹاں دا بال ہے۔ ڈیلی سینٹر توں دودھ ہوندا جیہڑا پیندا پیا، جٹاں دا۔ راتی ڈکیتیاں کریندے ہو تے اس ویلے ساتھ افسر لڑے بندے۔ منہ نہ اڈ، بکواس۔ بھائی، چپ کر۔ تے دوسرا، ایہہ بھل جا کہ میں تیرے مگر اپنے بھراواں نوں چھڈساں۔ صحیح ہے۔ نہ میں اج چھڈنے نیں، نہ میں کل چھڈنے نیں، تے نہ میں چھڈ سکدی ہاں۔ چلو، تے فیصلہ مڑ ہو گیا۔ تے میں اک ٹھڈا ماراں نا، تے تیرے ورگے ہزار احمد شیر باہر آ جان۔ واہ، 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 اوقات چوں باہر ہوئی بیٹھی ہے نا، چار چھلر تیرے کول آ گئے۔ اوقات رہ کے تیرے بھرا وی اوقات چوں باہر ہوئے بیٹھے نے، میں بڑی یار، ساڈیاں کوئی جتیاں چمبڑدا پیا سا کتے۔ منہ بند کر کے بہو، بہتر تاں اے، نہ کوئی کرانی چ ہو، نہ کراوانی چ ہو، تے ویہلے ایتھے نش مریندے ہو سارا دن۔ نش مریندے، چنگا کردے آں۔ کہیں دے سر تے مردے پئے ہو، کہیں دے سر تے۔ او میرے او بھیناں ہوندیاں نہیں، بھیناں بھراواں دے سر تے مریندیاں۔ میں تسی بھرا ہو جیہڑے بھین دے سر تے نش پئے مریندے ہو۔ کدی تیرے بوہے تے کوئی نہیں سی نا آئے۔ تیرے بوہے تے۔ میں تہاڈے ورگیاں دی ضرورت وی کائی نہیں، ضرورت وی کائی نہیں تہاڈی۔ بکواس توں بند کر۔ ساریاں نوں اگوں لا کے بیٹھا ہویا ہے۔ جیہڑا کوئی ویکھو، او میرے گل پیا کھلوتا ہے۔ اچھا، میری گل سن۔ بھراواں نوں میں چھڈنا کوئی نوں۔ اچھا۔ تے تیرے ورگے ہزار لبھ جانے۔ سمجھ آ گئی گل دی؟ پچھے ماں پیو او آ جیہڑا مر گیا، میرے دھیاں پتر ہن، میں انہاں دی ماں وی آں تے بہن وی آں، پیو وی آں، سارا کجھ آں۔ ماں پیو نہ آونا تے نہ اساں بہناں بھراواں جمنا۔ تے پچھے گھر آلے جیہڑے، او تاں ہزاراں پھردے ودن، جنہاں مرضی نکاح کر لے۔ لائناں لگیاں ودیاں نے، تے مینوں اگے وی پتہ۔ تینوں گھر آلے نہ مکدے نے، اک چھڈ دتی ہوئی مینوں تاں 10 ہور تیار ہونے نوں، نہ آکھنا میرے نال کر لا۔ زبان سنبھال کے۔ اوئے میری سن گل، اوئے میری سن۔ نہیں، بہن تہاڈی سوہنی سنکھی ہے نا، اینوں نخرے آمدے پئے۔ چن جی، توں اے بوٹا ولایا تے گھر آلا بنایا۔ تے میں صحیح گل کیتی ہے نا، میں صحیح گل کیتی، کوڑ نہ ماریا۔ اپنیاں گلاں مینوں نہ کر، سمجھ آئی نا؟ چلو ٹھیک ہے، میں تیرے نال گلاں کتی وی نہ، او وی ویکھ لوے تاں اوندے مگر وی ٹر پوندا ہے۔ مینوں تیرا نہ پتہ ہووے تاں مڑ گل کر۔ بند کر، ٹھیک ہے نا؟ مینوں بھونک شونک دسن دی کوئی ضرورت نہیں۔ رشتہ رکھوں ہی کوئی۔ تے میں کیہڑا تیرے نال چلو تے میں تینوں طلاق دینا، ٹھیک ہے نا؟ تینوں طلاق دینا، اوکے؟ احمد شیر۔ ختم ہو گیا سارا کجھ۔ ہن لایا او تینوں اگاں پرنا لیا۔ او پرنا لیساں، بس کر نی کھاندے۔ اوئے جیہڑا جوان ہے، ڈھینگری تے کوئی رتی لیر ٹنگی کھڑی تے نہیں بھج کے تھبی گھت لیندا۔ میری گل سنو، میری گل سنو۔ تہانوں میری ٹینشن لون دی کم از کم ضرورت نہیں اج توں بعد۔ پچھے جو اس میرے نال کرنا، او اس کر چھڈیا۔ اس کل وی کرنا، پرسوں وی کرنا سو، تے اج وی کرنا سو۔ شکر ہے میرے نال ہو گیا۔ مگروں لتھا نا میری۔ میری گل سن، میں تہاڈے دم نال تے تسی میرے دم نال۔ نوکر بہن دے۔ گھر والے لبھ جاندے نے، لیکن جیہڑے بہناں بھرا ہوندے نے نا، او ڈھونڈیاں وی نہیں لبھدے ہوندے۔ ماں پیو مر گیا، نہ ماں پیو ہونا تے نہ اساں بہناں بھراواں جمنا۔ جمنا۔ تے گھر والے تاں ہزاراں ہن۔ اللہ پاک تہانوں ہمیشہ خوش رکھے تے ہمیشہ سلامت رکھے۔ کوئی گل نہیں۔ ٹھیک ہے بھائی۔